مسجد دی گل کچھ اور ہے، بازار دی بات کچھ اور ہے، اور جناب اخبار دا بیان کچھ اور ہے، دفتر دی زبان کچھ اور ہے۔ میں قربان جا مصطفیٰ دی ذات ہوئے کہ نبی نے جو اپنی زبان تو ارشاد فرمایا وہی پیغمبر نے اپنے عمل تو ثابت کر کے دکھایا۔ دولت نہیں، مال نہیں، کاروبار نہیں، جائیداداں نہیں ویکھیاں، علی دا ایمان ویکھیا، علی دا دین ویکھیا، علی دا تقوی تے نیکی تے پرہیزگاری دیکھیے رضی اللہ تعالی۔ اللہ جتھے تیرے محبوب دے اے پروانے لیٹے نے انہاں تے رحمت دیاں بارشاں نازل فرمانا۔ پیارے پیغمبر علیہ السلام دی ذات گرامی نکاح ہو چکا ہے، رخصتی ہون لگی ہے، آپ نے اپنیاں گھر والیاں نو، اپنیاں بیویاں نو، امہات المومنین نو ارشاد فرمایا، آپ فرما دے نے انج کرو فاطمہ نو تیار کر دیو، علی دے گھر بھیجنا ہے۔ ازواج مطہرات سیدہ فاطمہ نو تیار کرن لگ پئیاں، یار کیڑا کو لمبیاں چوڑیاں براتاں آونیاں سر، کیڑا کو لمبے چوڑے جہیز بڑھنے سر، کیڑیاں کو لمبیاں چوڑیاں تیاریاں ہونیاں سر۔ اونا کپڑے چی سیدہ نو تیار کیتا جا رہا۔ حضرت ام سلمہ رضی اللہ تعالی عنہ میرے پاک پیغمبر علیہ السلام دی زوجہ محترمہ تے اے سیدہ فاطمہ دے کول تشریف فرمانے، ایویں دل وچ ایک گل آئے تے فرمان لگیاں، فاطمہ پیار تے پتر اسی بھی تینوں بڑھائی دیاں گیاں، جنہیں جوگیاں ہے ماں محبت اسی بھی دیاں گیاں، پر فاطمہ کاش اج تیری ماں خدیجہ بھی سر تے ہوندی، کاش اج تیری ماں خدیجہ بھی سر تے ہوندی۔ اولاداں والے او جان دے نا جو پیار تھیاں نو ماما دے سکدیاں نے، جو محبتاں بیٹیاں نو ماما دے سکدیاں نے، اور دنیا دی کوئی طاقت تے ہستی نہیں دے سکدے۔ میرے آقا علیہ السلام دے کنی ام سلمہ دے الفاظ پہ میرے آقا علیہ السلام فرماندے نے، ہاں ہاں ام سلمہ کیڑے ویلے خدیجہ یاد کروا دیتیا، گل تے انجی ہے نا، خدیجہ کیا کر دی سی محبوب پتہ نہیں، انج لگ دا جی میں فاطمہ دا نکاح نہیں ویکھ سکاں گے، اللہ دے نبی جی پتہ نہیں فاطمہ دی شادی ویکھنا مینوں نصیب ہونا ہے کہ نہیں، کیڑے ویلے خدیجہ دیاں یاداں کروا دیتیا نے۔ کائنات امام علیہ السلام اپنی بیٹی نو الوداع فرمان لگے نے، آج مصطفیٰ علیہ السلام بیٹی نو سینے نہ لگایا، آج امی والیاں محبتاں میں میرے مصطفیٰ دے رہنے، آج ابو والیاں شفقتاں میں میرے آقا علیہ السلام لٹا رہنے، تے جاندیاں آپ نے بیٹی نو سینے نہ لگایا، ایک گل کیتی ہے، آپ فرما دینے فاطمہ میں اپنے خاندان دے بہترین بندے دا بطور شوہر تیرے لئے انتخاب فرمایا۔ فاطمہ علی مالدار نہیں، علی سرمایہ دار نہیں، علی کولو بہتے سوال نہ کریا کریم، اللہ دی قسم ہے سیدہ فاطمہ نے اپنے ابو دیاں گلاں ایسیاں پلے بنیاں نے، ابو دیاں باتاں نو ایسا پلے بنے آئے کہ سیدہ ساری زندگی جناب حیدر کرال کولوں سوال نہیں فرمایا، اولاداں والیو انج دی تربیت اولاداں دی کریا کرو، میریو ماں میریو بہنوں بیٹیو رب دا واسطہ دے اپنیاں بچیاں دی تربیت انج دی کریا کرو، اے نہ تربیت کریا کر ادھر جانا ہی تے کسے نو اچھی سا نہیں ہو لین دین
دینا, سسرال جانا ہی تے کسے نو اچھی بولن نہیں دینا, سسرال جانا ہی تے کسے نو تیرے سامنے کھلون دی جرت نہیں ہونی چاہی دی. اونا نو کھانو لبے نہ لبے تیریاں لوڑاں پوریاں ہونیاں چاہی دیاں نے, اونا نو کھانو ملے نہ ملے تیریاں ضروریات پوریاں ہونیاں چاہی دیاں نے. اے نا تربیت کریا کر, تربیت انج دی کریا کرو میری بیٹیے, تیرے خاوند دا کار ہن اصل وچ تیرا کار, اس گھروں ہی تیرا جنازہ اٹھنا چاہیے, اس گھر وچوں ہی تیری چارپائی اٹھنی چاہیے. اے تربیت کریا کرو. اور عقل مند ماواں, سیانیاں ماواں, فہم و فراست دیاں ماواں, مالک ماواں انج دی تربیت کر دیا نے. اور بڑی پیاری ایک صاحب دل نے ترجمانی کی تھی, آندہ بیوی سو جو خامد نو رکھے راضی, بیوی سو جو خامد نو رکھے راضی, تے مننے اوس دے سب اشاریانو. بیوی سو جو خامد نو رکھے راضی, تے مننے اوس دے سب اشاریانو. کلی خاوندی نو او محل سمجھے, کلی خاوندی نو او محل سمجھے, تے ویکھے نا او کسے دے چباریانو. ماں ٹور دیاں تینوں مت دیندی, اے جے عقل مند ماں ٹور دیاں تینوں مت دیندی. نیتیے میری اس گل دا خیال رکھیں, جتھے خاون تیرا اپنے پیر رکھے تیے اوتھے تو سر دے وال رکھیں. تے میری بیٹیے شکر رب دا کری ہر حال اندر, شکر رب دا کری ہر حال اندر, تے نالے اپنا آپ سنبھال رکھیں. جیڑی چال شعیب دیتی چلی, جیڑی چال شعیب دیتی چلی, تیے اوہی زمین تے چال رکھیں. سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا اپنے ابو جان دیاں گلاں ایسیاں پلے بنیاں, پھر ساری زندگی جناب حیدر کرار نو پریشان نہیں کیتا. تربیت ایسی ہے کہ تربیت کرنے والی ماں بھی آلہ تے تربیت کرنے والا باپ ساری کائنات تو آلہ. اور یہی وجہ ایک دن محبوب تشریف لے آئے صلی اللہ علیہ وسلم, آ کے ویکھیا تے سیدہ مغموم جئیاں پریشان بیٹھیاں نے. آپ فرماتے نے بیٹا خیریت ہی ہے نا؟ ابو جی ماڑی جی کو گل ہوئی ہے, گھراں چ ہوئی جاندے نے, وعدے گھاٹے ہو جاندے نے. تے ابو جی علی المرتضی ناراض ہو کے گھروں چلے گئے نے. ہن ہوندا کو ساڈے ورگا, انہیں آنا سی او لڑ کے ٹر گیا ہے تے ساڈے ال دانے مکے نے, اسی تینوں جوڑا کپڑیاں دا بھی لے کے دین جوگے نہیں.
اسی تینوں دو ڈنگ دی روٹی بھی دین جوگے نہیں، چلا تو ساڈے نال چل ویکھاں گے جو ہوئے گی۔ نا نا نا، اے تربیت او ہستی کر رہی ہے جس جیسا رب نے کائنات وچ بنایا ہی کوئی۔ حضور فرماندے نے پتر نہ پریشان ہو، میں پتہ کر کے لے ہونا۔ میرے محبوب تشریف لے گئے، سبحان اللہ، تے سیدھا مسجد نبوی چ گئے، مسجد نبوی چ گئے۔ ساڈا منڈا گواچے تے ٹی وی اگوں لبدا ہے، ساڈا بابا گواچے تے حکے اگوں لبدا ہے۔ مصطفیٰ نو پتا سی علی مسجد چھڈ کے لامبے جانا، سیدھا حضور مسجد گیا، ویکھیا آمنہ دے لال علیہ السلام دی نگاہ نبوت پئی، کچا مسجد نبوی دا صحن تے فرش، اوپر حیدر کرار لیٹے نے رضی اللہ تعالی عنہ۔ میرے محبوب فرماندے نے قم یا ابتراب، قم یا ابو تراب، اے ابو تراب، یعنی کپڑے نو مٹی جی لگی سی نا، آپ فرماندے نے قم یا ابو تراب، جناب حیدر کرار نو اٹھایا۔ ہن ذرا تصور دی نظر نہ ویکھیا دے، میرے محبوب حیدر کرار دے کپڑے جھاڑ دینے پیا، مٹی صاف کر دینے پیا۔ نوجوانوں میں اسے واسطے کہا کرنا وا، سورے چ تے پیو چ فرق کوئی نہیں ہوندا جے کو سمجھن والا ہووے تے، سورے تے جوائی چ کوئی فرق نہیں جے کو سمجھن والا، سورے تے باپ اندر فرق کوئی نہیں جے کو سمجھن والا ہوئے، تے پتر تے جوائی اندر فرق کوئی نہیں ہوندا جے کوئی سمجھن والا ہوئے۔ میرے آقا علیہ السلام فرماندے نے قم یا ابو تراب، پیارے حیدر کرار نو اٹھایا، کپڑے جھاڑن ڈے نے تے باؤں پھڑ کے گھر لے گئے۔ دعا جیاں دی صلح ہوئی، حضور بار تشریف لیا، کہن والے ویکھیا، ویکھن والے انہیں حضرت اے ہون اندر تشریف لے گئے سو تے پریشان پریشان سو، چہرے تے پریشانی دے آثار سن۔ آقا سونیو ہون بار تشریف لے آئے ہو تے چہرے تے مسکراہٹاں پھیل گئیاں نے، اوے سبحان اللہ، یار جی دی تی سکھی ہوئے او دا سارا جگ سکھی ہوندا ہے۔ اللہ دی قسم ہے جی دی تی دکھی ہوئے او ماپے دکھی ہو جاندے نے۔ دعا کریا کر کسے دی تی دکھی نہ ہوئے، اولاداں دے دکھ، بیٹیاں دے دکھ تے صدمے ماپے نو قبراں تک پہنچا دیندے نے، تیاں دے صدمے ماپیاں دی کمر دوری کر دیندے نے، بیٹیاں دیاں پریشانیاں ماپیاں دا جیونا مشکل بنا دیندیاں نے۔ نالے اے بیٹی عام بیٹی نہیں، اے تے او بیٹی ہے جنوں مصطفیٰ نے جنتی عورتاں دی سردار آکھے آئے۔ میرے آقا علیہ السلام فرماندے او کہن لگا سونے ہو اجے ہون تے پریشان پریشان اندر تشریف لے گئے ہو، آقا ہون چہرے تے خوشی دے آثار نے۔ آپ فرماندے نے تینوں پتہ نہیں میں اپنے سب تو پیارے جوڑے دی صلح کروا کے آ رہا ہوں، جڑے مینوں پیارے نے میں انہاں دی صلح کروا کے آ رہا ہوں۔ پھر میں قربان جاواں تربیت دا اثر تے ہے نا، آمنہ دے لال علیہ السلام دی ذات گرامی، آپ تربیت کرنے والے نے، جو تربیت کر رہے نے وہ ساری کائنات دے انسان جو افضل تے اعلی تے جدی تربیت ہوئی ہے انہوں سیدہ فاطمہ الزہرا کھیا جاندہ۔ ایک دن حضور تشریف فرمانے نماز تو فارغ ہوئے تے نبی پاک علیہ السلام ایک صحابی دا ہاتھ پکڑیا ہویا، آپ فرماندے نے آج میرے کول ایک فرشتہ آیا جیڑا زندگی چ اس تو پہلا کدی زمین تے آیا ہی نہیں، پہلی دفعہ اللہ کو اجازت لے کے آیا۔
اجازت سے یا اللہ میں تیرے محبوب تے درود پڑھا، تیرے محبوب دا دیدار کراواں۔ تے آمنہ دے لال علیہ السلام فرماندے نے او فرشتہ آیا تے آ کے کہن لگا سونےو تواڈے حسن حسین نو اللہ نے جنتی جواناں دا بادشاہ بنا دیتا ہے، سردار بنا دیتا ہے، اور اے اللہ دے پیارے نبی دی تواڈی لخت جگر سیدہ فاطمہ نو اللہ نے جنتی عورتاں دی سردار بنا دیتا ہے۔ او سیدہ فاطمہ الزہرا خاوند حیدر کرار، آپ بھی آلہ، او ایک گھرانہ ایک خاندان کتنا عظیم تے کتنا آلہ۔ آپ حیدر کرار جنہاں نو نبی پاک علیہ السلام نے فرمایا علی جنتی ہے، علی دے بیٹے حسن تے حسین آقا فرماندے نے جنتی، اے شہزادیاں دے سردار نے، تے بیوی سیدہ فاطمہ الزہرا جیڑی جنتی عورتاں دی سردار۔ کون کیسا پیارا جوڑا اللہ ذوالجلال والاکرام نے بنایا، کیسا عظیم تے بہترین جوڑا، ایک نبی پاک دا داماد، ایک نبی پاک علیہ السلام دی اپنی لخت جگر، اپنی نور نظر، میں قربان، اور پیار دے محبت دی مصطفیٰ نے بھی حد مکا دی تھی۔ ایک دن نبی علیہ السلام کئی دن فاقیہ نال گزر گئے تے آپ گھروں نکلے، دوپہر دی گرمی ہے، گھروں نکلے تے ارادہ کیتا بھی ابو بکر دے گھر جانا، تے پتہ دے ابو بکر دا گھر نبی دا سسرالی گھر ہے، سورے آل بندہ جائے تے خاطر خوتر زیادہ ہوندی ہے، کو کھان پین نو پوچھ لیندے نے۔ حضور نکلے ابو بکر ال جانے ہیں تے میرے مصطفیٰ دی نظر پئی اگوں ابو بکر آ رہے نے۔ ابو بکر میں تے ایس لئی تواڈے ال جا رہا سا، تے کدھر تسی؟ حضور اسے کام میں تواڈے ال آ رہا سا، سوچیا دھی دے گھر جانے ہیں تے شاید کو شے کھان نو ملے۔ اچھا حضور شاید ساڈے گھر بھی کھان نو کوئی نہیں۔ آپ فرماندے نے چل پھر عمر ال چلنے رضی اللہ تعالی، اور جناب عمر دا گھر بھی نبی پاک دا سسرالی گھر ہے، عمر وال چلنے رضی اللہ تعالی۔ مڑے نکلے تے سامنے عمر آ رہے نے۔ عمر اسی تے تیرے ال ایس کام نو جا رہے ساں، کہن لگا حضور اسے کام میں تواڈے ال جا رہا ساں، گھر ساڈے بھی شے کوئی نہیں۔ اللہ دی قسم جے ڈالو والی والے او ساتھیو میرا ایمان ہے، محبوب اشارہ کر دے اللہ احد پہاڑ نو سونے دا بنا دین دے، میرے نبی دعا کر دے اللہ وادی بطحا نو سونے دا بنا دین دے، اور میرے آقا علیہ السلام نو دنیا دیاں دولتاں نال پیار نہیں، دنیا دے مال و زر نال پیار نہیں، دنیا دے سیم و زر نال محبت نہیں۔ آقا تے دعا فرمایا کر دے سن اللہم احینی مسکینا وَأَمِتْنِي مِسْكِينًا وَاحْشُرْ لِي فِي زُمْرَةِ الْمَسَاكِينَ۔ اللہ زندہ رکھیں تے مسکینہ جو رکھیں، اللہ سونیا اپنے کول بلائیں تے مسکین بلا کے بنا کے قیامت نو اٹھائیں تے مسکینہ دی صف وچوں اٹھائیں۔ میرے آقا بھی آ گئے، صدیق بھی آ گئے، عمر بھی آ گئے۔ آپ فرماتے نے اچھا چلو پھر ابو ایوب دے گھر چلنے، سبحان اللہ۔ اور ابو ایوب تیری قسمت دے کیا کہنے، تیرے مقدر دے کیا کہنے، جدے گھر چل کے دو جہانہ دا سردار چلا گیا۔ آؤ ابو ایوب دے گھر چلنے، کئی بار انہیں دعوت دیتی ہے، سبحان اللہ۔ اور حضور دا کسے دے گھر جانا، تشریف لے گئے، اور گھر دا دروازہ کھڑکانا یا اجازت لین دا بھی طریقہ حضور نے
بڑے پیارے انداز نہ بیان فرمایا، ارشاد فرمایا آپ کی عادت مبارکہ باہر دروازے سے کھڑے ہو کے فرمان دے السلام علیکم. ایک دفعہ اگو کو جواب آ جائے اچھی بات، نہیں جواب آیا تے پھر دوبارہ پھر السلام علیکم، پھر تھوڑا انتظار کرو، نہیں جواب آیا پھر تیسری دفعہ السلام علیکم، نہیں جواب آیا واپس ٹر جاؤ، پھر کسے لے آ جاؤ. لیکن پرونا بھی انجدہ نہ ہوئے بھئی بیل تے انگلی رکھ چھڑے، یا بیل سڑ جائے یا اندروں باہر کوئی آ جائے. یہ طریقہ نہیں اسلام دا. ایک صحابی دے گھر آپ تشریف لے گیا ایک دفعہ تے باہر دروازے تے کھڑے ہو کے نا آپ فرماندے نے السلام علیکم. صحابی اندر کھڑے سن، چھوٹا جا بیٹا نال تے ہولی جی آندے نے وعلیکم السلام. بیٹا کہنے لگا ابو جی باہر حضور تشریف لے آئے. فرمایا چپ کر رہو. حضور علیہ السلام تھوڑی دیر ٹھہر کے پھر فرمایا السلام علیکم. پھر ہولی جی جواب دیتا. پھر آپ نے تیسری دفعہ فرمایا السلام علیکم. پھر آہستہ جواب دیتا تے حضور 3 دفعہ کہہ کے واپس ٹورے. اے دیوانہ وار پیچھے دوڑیا. اللہ دے پیارے نبی جی میں 3 دفعہ تواڈے سلام دا جواب ضرور دیتا ہے. فرمایا تو بولیا نہیں تے میں واپس ٹر چلیا. عرض کر دینے سونےو میرا جی کردا سی تسی بار بار آندے رہندے السلام علیکم. حضور میرا جی کردا سی اے دعا ہے نا تواڈے تے سلامتی ہووے، گھر والےو تواڈے تے سلامتی ہووے. آقا میرا جی کردا سی تسی بار بار میرے گھر واسطے سلامتی دیاں دعاواں فرماندے رہو. اج میرے آقا جناب ابو ایوب دے گھر تشریف لے آئے. ابو ایوب نے میرے محبوب نو بٹھایا، کوئی سکیاں کھجوراں کوئی تازہ کھجوراں لے آ کے نبی پاک علیہ السلام دے سامنے رکھیاں. عرض کر دینے سونےو تسی تناول فرماؤ تے میں تواڈے واسطے کھانے دا انتظام کرنا وا. کھانا تیار ہو گیا، انج سامنے لے آ کے کھانا رکھیا. اولاداں والیو کدوں ماپیاں نو برکیاں لنگ دیاں نے جے اولاداں بھکھیاں ہون، کدوں ماپیاں نو لقمے گزردے نے جے اولاداں پریشان ہون. میرے آقا علیہ السلام نے ایک روٹی پھڑی، او دے اوپر کچھ سالن رکھے. آپ فرما دینے ابو ایوب فاطمہ بھی کئی دن دی بھوکی بیٹھی ہے، جا میری فاطمہ نو بھی دے گیا. میرے بھائی میرے برادر نبی پاک علیہ السلام نے تربیت جو ایسی اعلیٰ فرمائی ہے، زندگی پر جناب حیدر کرار دے سامنے سوال کوئی نہیں کیتا. ایک دن کافی سارے غلام نبی پاک علیہ السلام دے کول آئے. سیدہ دوویں جی مشورہ کر کے نبی پاک علیہ السلام کول آئے. ابو جی نو جا کے عرض کرا ابو جی کو غلامی دے دیو، کو لونڈی دے دیو. میرے آقا علیہ السلام دے کول آئیاں عرض کر دیا نے ابو جی اللہ نے کنیاں مہربانیاں کر دیتیاں نے، لہراں بہراں ہو گئیاں نے. آقا لونڈیاں آ رہیاں نے، مال غنیمت اندر غلام آ رہے نے. ابو جی مینوں بھی کوئی لونڈی کوئی غلام دے دیو. ابو جی ویکھو نا چکی پی پی کے میرے ہاتھاں تے چنڈیاں بن گئیاں نے. ابو جی برتن پانی والا چک چک کے میرے کندیاں تو کپڑے پھٹ جاندے نے. ابو جی کوئی غلام دے دیو، کوئی نوکر دے دیو، کوئی خادم دے دیو. ابو جی میرے نہ گھر دا کم کاج کروا چھڈیا کرے. اللہ دی قسم ہے کس باپ دا دل نہیں کردا اپنی بیٹی نو دنیا
دنیا دی ہر سہولت مہیا کرے، غریب تو غریب باپ، ماڑے تو ماڑا باپ او دا بھی دل کردا میں دنیا دیاں ساریاں دولتاں اپنی دھی دے قدماں چ لیا کے رکھ دیا، میری بیٹی کسے کولوں سوال نہ کرے، میری بیٹی کسے دے سامنے ہاتھ نہ پھیلائے، میری بیٹی نو کو تانا نہ مارے، میری بیٹی نو کوئی مینا نہ دیوے۔ ہر باپ دا دل کردا میں دنیا دیاں دولتاں نال اپنی دھی دا گھر بھر دیا، اور اے ساری کائنات دے امام نے علیہ السلام ابو جی چنڈیاں ویکھو نا ہتھاں تے بن گئیاں نے، کپڑے پھٹ جاندے نے پانی دیاں مشکاں اٹھا اٹھا کے، میرے محبوب انج نیمی پا کے بیٹھے نے، حضور نے اپنا سر مبارک اٹھایا، آپ فرماندے نے فاطمہ گلاں تے تیریاں ٹھیک نے، پر آ جڑے مسجد نبوی اندر دور دراز تو چل کے رب دے پرونے آئے نے، انہاں نو دیاں کہ تینوں دیاں، میری یہ بیٹی ہے تیرے نالوں زیادہ اے ضرورت مند نے، میں قربان جاواں۔ آپ فرماندے نے فاطمہ بیٹا انج کر، تھک جانی ہے نا، سارا دن کم کر دیاں تھک جانی، جی ابو جی۔ فرمایا انج کر رات جدوں سون لگے نا، میری او ماں بہنوں نبی پاک علیہ السلام دا دسیا نسخہ پلے بن لاؤ۔ آپ فرماندے نے رات جدوں سون لگے نا، اپنے بستر تے بہ کے پڑھ لیا کر 33 دفعہ سبحان اللہ، 33 دفعہ الحمدللہ، ایک روایت دے مطابق 34 بارہ اللہ اکبر، اے پڑھ لیا کر، اللہ تیریاں تھکاوٹاں بھی دور فرما دے گا۔ اور لوکاں نو لونڈیاں خادم تے غلام دین ڈینے تے تینوں وظیفے سنان ڈینے، اس پاک پیغمبر علیہ السلام دی تربیت دا اثر، دوویں جی آلہ، خامد بھی آلہ تے بولو بیوی بھی، خامد بھی آلہ تے خامد نو اللہ نے بیوی بھی کتنی پاکیزہ تے کتنی آلہ عطا فرمائے۔ جے میں خامد دی عظمت نظر مارا، کائنات دے امام علیہ السلام دی ذات گرامی، آپ نے مدینے دے 4 چفیرے خندق کھود دیے، دشمن چڑھائی کر کے آ رہے ہیں، پوری طرح جتھا بنا کے کہ اسلام دی نعوذ باللہ جڑ کٹ دینی ہے، حضور نے مدینہ پاک دے 4 چفیرے خندق کھود دیے، اینی چوڑی کہ کوئی گھوڑا بھی انہوں پار نہ کر سکے، اور اینی گہری کہ اگر کوئی یہ گر جائے تے باہر نکل نہ سکے۔ عمر بن عبد ود بڑا بہادر جری ایک کافر سی، انہیں این 4 چفیرے مدینے دا راؤنڈ کیتا، ایک جگہ تو ویکھیا بھی تھوڑی جی جگہ ذرا تنگے، انہیں گھوڑا دوڑایا، خندق پار کر کے مدینے پہنچیا، للکارا مار دے حل من مبارز، آؤ بھائی ہے کو ماں نے جمعہ میرے مقابلے چون والا، ہے کوئی مقابلے چون والا؟ حضرت علی آئے رضی اللہ، حضور مینوں اجازت دیو ہاں تے کدے اے بھلیکھے چی نہ واپس ٹر جائے۔ فرمایا جاؤ اسلام دی دعوت دیں، حیدر کرار آئے، فرمان لگے میں بھائی تیرے بارے سنے ہیں بھی تیرے مقابلے جیڑا بندہ آئے وہ اگر 3 گلاں کرے تے 3 چو ایک تو ضرور من لینا ہے۔ کہنے لگا بالکل انجی۔ حضرت علی فرمان لگے پھر پہلی گل مسلمان ہو جا، کی ہو جا؟ پہلی گل مسلمان ہو جا۔ کہنے لگا کیویں دیاں گلاں کرنا ہے، مسلمان ہونا ہوندا تے ایتھے ہی ہوندا، اے نہیں ہو سکتا۔ فرمان لگے پھر دوسری گل میرے مقابلے جو واپس چلا جا۔ کہنے لگا علی اپنی عمر ویکھ تے میرا تجربہ ویکھ،
مینوں کہن دیا میں واپس چلا جا، جے میں واپس چلا جاواں تے مینوں مکے دیاں عورتاں تانے دین گیاں، تے تو اجے منڈا کھنڈا ہے، تیری عمر ویکھ، مینوں تیری جوانی تے ترس آن ڈیا، لہذا تو میرے مقابلے چو واپس چلا جا۔ حضرت مناظر اسلام حافظ عبد القادر روپڑی رحمت اللہ علیہ، اللہ اس ولی دی قبر تے کروڑا رحمتہ نازل فرمائے، فرمایا کر دے سن، حضرت علی نے فرمایا میرے مقابلے چو واپس چلا جا، کہن لگا جے میں واپس جاواں تے مینوں مکے دیاں عورتاں تانے دین گیا، علی تو میرے مقابلے چو واپس چلا جا، فرمان لگے جے میں واپس چلا جا تے مینوں جنت دیاں حوراں تانے دین گیا، میں تیرے مقابلے چو واپس چلا جا، دو گلاں، کہنے لگا تیسری، فرمایا آ ہن پھر میدان ویکھ، آ میدان اندر، انہیں وار کیتا، آپ نے بچایا، تے پھر جناب حیدر کرار نے وار کیتا، سر تے تلوار ماری تے چیر کے دو ٹکڑے کر دیتا، رولا پہ گیا، دہائی مچ گئی، 100 بندے دا کم از کم عمر ابن عبد ود مقابلہ کرنے والا تے مار دیتا ہے کنے ایک منڈے نے۔ اچھا بعض سیرت نگارہ نے لکھیا ہے کچھ لوگ آئے، انہاں کہ اب ویکھیے تے سیو کیڑی ایڈی وڈی ہستی ہے جن نے عمر بن عبد ود نو قتل کر دیتا، آئے تے ویکھیا پیالے چ پانی تے سکیاں روٹیاں پیوں پیوں کھان ڈے نے، حضرت حیدر کرار تے پشانی تے پسینے دے قطرے بن بن بکھر رہے، کہ انہاں آ کے پوچھا علی نو ملنا ہے، انہاں ہے او چھپر تھلے بہ کے روٹی کھان ڈے جے، انہیں ہے اینو نہیں، اونو ملنا ہے جن نے عمر ابن عبد ود نو قتل کیتا، کہنے لگے او ہوئی علی المرتضیٰ نے، ملاقاتہ ہویا، کہنے لگے تو آڈا وجود کیے خوراک کیے تے بندہ کیویں دا قتل کر چھڑیا، فرمایا آ میری جسمانی غذا ہے تے جدے نال میں انہوں واصل جہنم کیتا ہے او میری روحانی طاقت سی۔ اللہ ذو الجلال والاکرام نے آمنہ دے لال علیہ السلام نو ایسے غلام عطا فرمائے، ساتھی عطا فرمائے، یعنی حیدر کرار رضی اللہ تعالی عنہ آپ بھی اللہ کے نبی نے انہاں نو جنتی آکھیا، آپ دے بیٹے حسنین کریمین بھی اللہ کہ مصطفیٰ نے انہاں نو جنتی شہزادیاں دا جوانہ دا سردار آکھیا، اور سیدہ فاطمہ جناب حیدر کرار دی زوجہ محترمہ او بھی اللہ کہ نبی پاک نے انہاں نو جنتی عورتاں دی سردار آکھیا۔ میرے بھائیو، میرے برادر، ساڈے ایمان دا حصہ پیارے علی، ساڈے ایکان دا حصہ پیارے علی، جڑا جناب علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا نبی پاک دے اہل بیت رضوان اللہ تعالی علیہ مجمعین انہاں دی شان اندر گستاخی کردہ او دائرہ اسلام چو خارج ہے، او دا ایمان مکمل نہیں۔ اللہ منو تے توانو حضور دے یارانہ سچی محبت نصیب فرمائے، کتاب و سنت دے مطابق زندگی بسر کرن دی توفیق بخشے۔ سبحانک اللہم و بحمدک اشہد ان لا الہ الا انت استغفرک۔